شہزادہ سواری تے بیٹھا میدان کربلا ول گئے ویکھیا تے دشمن مٹھی نیند پیا سوندا ہے آرام نال سو رہیا وے میدان کربلا وچ ویکھیا ایک چٹی چادر دی بکل ماری ہوئی بی بی میدان کربلا نو اپنے ہتھاں نال صاف پیاں کر دیا نے آواز دے کے کیا بی بی آج کئی دن ہو گئے نے 3 محرم تو ڈیرا لگایا ہے کوئی دکھ درد منن والا نہیں تو کون ہے جڑی میدان نو صاف پئی کرنی ہے آواز دتی جواب نہیں ملیا دوجی آواز دتی پتہ نہیں چلیا تیجی آواز دتی جواب نہیں ملیا جوان نے کیا شاید کوئی پردے والی بی بی ہے سواری نو دوڑا کے مڑے عرض کیتی بابا دشمن تے آرام پیا کر دے پر عجیب منظر ویکھے میدان کربلا وچ کوئی برقع پوش بی بی پردے والی عزتاں والی شرما والی حیا والی میدان نو صاف پئی کر دیے میں بلائے مگر راز دی بات بولی نہیں پتہ نہیں چلیا میرے امام دی اکھاں چوں آنسو آ گئے فرمایا پترا جاننا میں او کونی اکبر او پردے والی بی بی کوئی عام نہیں ہے میرے بچیا تیری دادی فاطمہ بھی میری ماں خاتون جنتا بابا کی کر رہی نے فرمایا بیٹا ان بے عجب دا ماں میدان کربلا نو صاف پئی کر دیے کل میرے پترا تے پوترے دے لاشاں گرنیاں نے میری ماں نو ڈرے کسے معصوم دے زخم وچ کوئی روڑا نہ چبھ جائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری فدائے کربلا امام پاک دی پیاری ہمشیرہ سیدہ زینب پاک اپنے بھائی عباس دے خیمے وچ آئیاں فرمایا ویرا تو ذرا میرے نل پیار کرنا میں حسین دا مقام ہو رہے میں کچھ کہندی نہیں ہاں عورت نے نا ویرا عباس اگر کچھ ہو سکدے معصوم سکینہ پیاس نل تڑف رہی ہے اصغر دا غلق خشک ہو گیا وے جاؤ نا مہربانی کرو کوئی پانی دا انتظام ہو جائے انہاں معصومہ دیاں زندگیاں بچ جان گیاں حضرت غازی عباس نے کیا بہن زینب میں تیرے آرڈر دا پابند حضرت غازی عباس سلمدار نے مشکیزہ اٹھایا خیمے چو باہر نکلے حضرت امام پاک نے ویکھے آواز دیتی عباس کدھر جا رہے ہمیں آقا پانی واسطے جا رہے ہاں میرے امام نے کیا عباس خبردار نہیں جانا عرض کیتی لالا جی میں بالکل منیا میں پر بہن دا آڈر اگر میں نہ گیا تے زینب دا دل دکھ جائے گا مہربانی کرو مینو اجازت دے دیو میرے امام نے کیا عباس جا سکنا میں پر ایک شرط نال اجازت ہے خبردار جے پانی لے کے نکلے تلواراں تے تیر لگن گے دشمن تیار ہے او ستارے آوے آزمارے آوے کہ حسین دے خیمیاں تک پانی نہ جاوے عباس میرے نال وعدہ کر جان چلی جائے تے پرواہ نہ کری مگر جواباً کوئی تیر نہیں چلانا تلوار نہیں اٹھانی آقا وجہ کیے فرمایا میں نہیں چاہتا کربلا دی تاریخ لکھن والا لکھے کہ عباس پانی لین واسطے گیا تے تلوار اٹھ گئی فرمایا دشمن والوں جو بھی ظلم ہو جائے چپ کر کے سہجے میں کوئی یہ نہ کہے کہ کربلا دی جنگ پانی پیچھے شروع ہو گئی ہے عباس نے عرض کی تھی آقا میں امن دی حالت وچ کوشش کراں گا اگو رب نو کی منظور ہے اللہ جان دے میں وعدہ کرنے آقا میں جان دے دیاں گا لیکن پانی پیچھے جواباً کوئی میں جناب حملہ نہیں کراں گا حضرت غازی عباس سلمدار مشک جناب کندے تے با کے سواری دوڑائی نیرے فرات تے جناب چلے گئے مرد کی تے 3 میل دور پانی بھر کے لوٹے حتیٰ کہ تاریخ دس دیئے حضرت غازی عباس نے اپنے گھوڑے نو بھی کیا کہ پانی پی لے منہ جناب نیچے ادا جھکایا پانی وال کہ جانور پی لوے تاریخ دس دیئے جانور نے بھی انکار کر دیتا اے آلِ رسول دیاں سواریاں نے میں کدوں پی سکنے جدو خاندان نبوت والے 3 دن ہو گئے نے پیاسے نے حضرت عباس نے مشک جناب لے کے کندے تے بائی ادھر دشمن نے للکاریا خبردار عباس پانی خیمیاں وال لے کے نہ جاوے اگر لے گیا تے جناب توڑے وچوں کوئی بھی باقی بندہ بچے نہیں گا اے 3 دن دے
پیاسے نے انہاں نو تڑفا کے مارنا وے۔ ادھر غازی عباس بشکیزہ لے کے دوڑے نے، ادھر تیراں دی تلواراں دی بارش ہو گئی، ایک دشمن قریب آ گیا، تلوار ماری، حضرت غازی عباس دا سجا بازو کٹ گیا۔ آپ نے مشک کھبے تے پا لیتی، کھبا بھی کٹ گیا۔ حضرت غازی عباس نے مشک جناب دنہ میں پا لیتی، سواری نو دوڑا رہے نے۔ حسین دا حکم ہے کہ جناب اگو وار نہیں کرنا، انتے بازو کٹ گئے نے، حتیٰ کہ مشک وچ تیر لگے، چھلی ہو گیا، پانی ڈل گیا۔ حضرت غازی عباس زمین تے آ گئے، ادھروں آواز دے کے کیا حسین مینوں سنبھالیو۔ سید خیمے چو نکلیا، حضرت عباس زمین تے لیٹے نے، خون نلاب لت پت نے۔ امام علی مقام امام حسین نے چایا پیو دے پتر نو جفا مار کے اٹھاواں، خیمے اول لے کے جاواں۔ حضرت عباس رو پے، عرض کیتا ویرا میری آخری تمنا ہے، میری آخری آرزو ہے، مرن والے دی آرزو نصیحت پوری کرنی چاہیے۔ میرے امام نے کہ عباس کی چاندے ہو، آقا مہربانی کرو میری لاش نو خیمے اول لے کے نہ جاویو۔ میرے امام نے کہ عباس کیوں؟ عرض کیتی لالا جے مینوں خیمے اول لے کے جاؤ گے، میری بھتیجی کہے گی چاچا پانی لین گئے سو، میرے کول جواب کوئی نہیں بنے گا۔ مہربانی کرو میری آخری تمنا آرزو ہے وے، جتھے میں گریا ہوں مینوں رہن دیو۔ اور تک لو میدان کربلا دے اندر 72-73 سارے شہداء دیاں قبراں حسین پاک دے روزہ پاک دے نال اندر نے، مگر عباس دا روزہ علادہ ہے۔ جتھے آپ گرے نا کافی فاصلے تھے، آپ نو اسے ہی مقام تے آپ دی وصیت دے مطابق امام علی مقام امام حسین نے فرمایا عباس تیری آخری تمنا پوری کیتی جائے گی۔ واپس حسین پاک آئے، خیمے اول آئے، بیویاں نے ویکھیا حسین گیا سید کلا، مڑ کے بھی کلا آئے، عباس کوئی نہیں آیا۔ سیدہ زینب نے پوچھا حسین عباس آیا کوئی نہیں؟ میرے امام نے کیا زینب تیرے دل دی مراد پوری ہو گئی ہے، پانی تے لے کے مڑیا سی مگر دشمن نے مہلت نہیں دیتی۔ حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو مڑ رہے نے۔ حضرت غازی عباس سلمدار دی اپنی بیٹی بھی ادا بھی نہ سکینہ ہے، چاچے دے قریب ہو گئیاں، تائے دے عرض کر دیا نے آقا حسین میرا بابا گیا سی پر مڑ کے نہیں آیا۔ یارو دی عباس دی دوویں ہاتھ جا سید اگے بدے، ادب دی جاؤ قبلہ کعبہ میرے گلے حسین تے وڈے۔ چاچا ساریاں لاشاں خیمے آیا، میرے پیو مسکین تو اگے، معاشقی سمجھ کے چھوڑ دیتے ہو جے یا لاش نو چاہ نہیں سکے۔ میرے امام نے فرما دیئے بات ہے نہیں، اگو میرے پاک حسین نے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے پاک بی بی سکینہ دے سارے اتے شاہ حسین نے ہاتھ رکھیا۔ آپ نے فرمایا دیئے صبر کر، اے صبر دا مقام ہے، بیٹی میری بات نہیں، میں تے بڑے بہانے کیتے نے پر تیرا بابا آپ نہیں آیا، ادھی تمنا سی مینوں لے کے نہ جاوے ہو۔ امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے خاندان دے میں ایک فردی اگر بات کراں وقت زیادہ ہے۔ امام پاک نے ویکھیا تے 18 سالاں دا جوان اکبر خیمے وچ کھلوتا ہے، عرض کر دے بابا شہادت دی مینوں بھی اجازت چاہی دیئے۔ میرے امام نے کیا بیٹا اجازت تے دے دیا پر تیرے چہرے وال ویکھنا وا تے سامنے نانے مصطفیٰ نظر آندا ہے۔ اللہ تعالیٰ نے تینوں رسول اللہ دا شبیہ بڑھائے، حضور دی تصویر بڑھائیے۔ بیٹا میں میدان کربلا وچ تینوں بھیج کے نانے دی تصویر گوانا نہیں چاہتا۔ عرض کیتی بابا اگر میں نہ گیا تاریخ لکھن والا لکھ دے گا بڑھا پیو میدان وچ ماریا گیا تے جوان پتر گھر بیٹھا رہا۔
بابا مینوں اجازت دیو. فرمایا بیٹا جا میرے والوں اجازت ہے, پر جاندی واری ذرا پھپھی زینب کو پوچھ لویں جنہیں 18-17 سال پھپھی نہیں ماں بن کے پالے. جوان پھپھی دے خیمے وچ گئے, سیدہ اللہ دا قرآن پہیاں پڑھ دیا نے, سلام عرض کیتا. سیدہ نے قرآن دی تلاوت بند کر کے وعلیکم السلام کیا. بھرا دیا پترا کیوں آیا میں؟ سید نے ہاتھ جوڑ کے عرض کیتی پھپھی اکبر سوالی بن کے آئے ہیں نہ سوال دا آیا. سیدہ نے بھی ہاتھ بن کے عرض کیتی او میرے بھرا دیا پترا بڑی اوکھی جئی آن کے سوال کیتی. اکبر پانی نہ منگی کھجورا نہ منگی, اج زینب بڑی وڈی غریب ہو گئی. میرے بھرا دیا پترا اے مدینہ نہیں اے مکہ نہیں, اگر میں مکے مدینے ہوندی تیری تمنا پوری کر دی. پھپھی میں پانی واسطے نہیں آیا, میں تے شہادت دی اجازت لین واسطے آیا ہوں. سیدہ زینب نے کہا بیٹا اگر یہ گل ہے تے جا, حسین دا پتر ہے, رسول دا دوترا ہے, فاطمہ دا دودھ ہے, علی دا خون ہے, جا نانا انتظار پیا کر دیا بے کوثر لے کے, پر وعدہ کر کے جا میدان وال پیا جانا ہے. دشمن دا کوئی تیر تیری کان وچ نہیں, ہر تیر تیرے سینے وچ لگنا چاہیے. کوئی یہ نہ کبے حسین دا پتر کنڈ وکھا گیا وے. امام علی مقام امام حسین دے جوان سال بیٹے میدان کربلا وچ گئے. کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے, رن ایک طرف چرہے کوہن کانپ رہا